السلام علیکم ناظرین، یوٹیوب چینل ابھرتا پنجاب وچ سارے ویراں نوں خوش آمدید۔ ناظرین، جداں کہ تہانوں معلوم آ کہ میں پنجابی کلچر تے کم کردا پیاں، پنجابی ثقافت نوں پروموٹ کرن دی کوشش کر رہیا۔ کافی دوستاں دی ڈیمانڈ اور دوستاں دی فرمائش آ کہ پنجابی کلچر دے نال ہی جڑے جانور آ، تسی ایہناں نوں کیوں نہیں پروموٹ کردے؟ ایہناں دے انٹرویو کریا کرو، ایہناں دے مالکاں دے، وپاریاں دے، خرید و فروخت دے حوالے نال وی تسی گفتگو کریا کرو، انٹرویو پایا کرو۔ اج میرے نال مالک وی موجود آ اس وچھے دے، بہت خوبصورت وچھا وا ناظرین۔ ساڈے نال وچھے دا مالک موجود آ، اسی ایہناں کولوں جاندے ایہدی کنی عمر آ، کنا وزن سارا۔ السلام علیکم بھا جی۔ وعلیکم السلام۔ کی حال چال آ؟ ٹھیک ہے سر، تسی سناؤ۔ بھائی جان، ایہہ وچھا تسی ویچنا وا؟ ہاں جی، ویچنا جی۔ ایہدی ڈیمانڈ کی آ؟ ایہدا 2.5 لکھ روپیہ جی۔ 2.5 لکھ منگ رہے آ؟ ہاں جی، 2.5 لکھ منگ۔ تے ایہہ دوندا وا، چوگا وا، چھگا؟ چھگا جی۔ چھگا وا؟ ہاں جی، چھگا جی۔ چھگا، ایہہ دند وکھا سکدے آ؟ ہاں جی، ویکھ لو جی۔ دکھاؤ جی۔ کیمرہ مین لاگے کر۔ لو جی، چھگا وچھا جی۔ ایہدا وزن کنا کو ہوئے گا؟ وزن تقریباً 8 من جی۔ 8 من وزن، ماشاءاللہ۔ ہاں جی۔ تے 2.5 لکھ فائنل ہی آ؟ ہاں جی، فائنل آ جی۔ کوئی گھٹ ودھ؟ کمی پیشی ہو جاؤگی جے کوئی بھرا پچھے گا۔ اچھا۔ ہاں جی۔ تے تسی اپنا نمبر دے سکدے آ تاکہ اگر ساڈے ویڈیو دیکھ کے کوئی رابطہ کرنا چاہوے، اس سنہپ نوں خریدنا چاہوے؟ ہاں جی، نمبر لے سکدے۔ اپنا نمبر تسی بولو جی۔ 0307 1262972۔ اک دفعہ فیر بولو۔ 0307 1262972۔ ٹھیک آ جی، بہت شکریہ۔ ناظرین، اس وچھے دی لوکیشن 164 اے نوئل، تحصیل چیچہ وطنی آ۔ جیہڑا بھائی خریدنا چاہوے، اسی نمبر دے دتے آ، رابطہ کر سکدا بھائی نال۔ ناظرین، تسی وچھا ویکھیا، بولد ویکھیا، بہت ہی خوبصورت آ تے ایہدا وزن وی تہانوں اوہناں نے دسیا، 8 من وزن آ، چھگا وا اور اک قربانی آلا وچھا، سپیشل قربانی لئی اوہناں نے سانبھیا۔ تے ہور ویڈیو دے نال ملدے آں۔ اللہ حافظ۔